السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ امید کرنا صاحب دوست خیر خیریت نال حسین، میرے نال میرا کزن مجاہد تیلو، میرا اے بھی کزن ہے تنویر. اج سارے کزن دی شادی تے جاگے دا پروگرام ہے، دیاد مکمل تانوں ماحول دی کہسو سارے نال راسو. اگر سارے چینل تو پہلی بار آئے سارے چینل پر سبسکرائب کرے سو، تو پہلے تے بیل آئیکن دبے سو. اس وقت اپنے کزنہ دی شادی تے پہنچ گئے ہیں. سامنے فیصل بیٹھا ہے، اس نام فیصل ہے، اس بھائی دی شادی ہے تے لال فہیم بیٹھا ہے، یہ والا بھائی، یہ والا. ہاں، ایڈے سارے اور کزن بیٹھے ہیں، عمیر، امجد، زبیر، جہاں زیب بھائی سارا بیٹھا ہے، دادا رمضان، ندیم بھائی، انیس، عابد، ملک، تنویر. ہاتھ ہلا دے بھائی، ہاتھ اور میں دو تالا جا.